مسلم شریف حدیث پاک دی کتاب ہے، آ سامنے 6 کتاباں حدیث دی، ادھر مسند احمد 30,000 دے لگ بھگ حدیثاں او دے وچ نے، 40,000 دے لگ بھگ اے دے وچ نے، 30 تے 40 کنے ہو گئے؟ 70,000 دے لگ بھگ حدیثاں اس لیے میری چولی ہے۔ مسلم شریف کتاب التفسیر تو اتلی سطر، کتاب التفسیر تو اتلی سطر، وہ اسے گل دی سونے نبی صلی اللہ علیہ وسلم نو غیب تو پکارن دے بارے گل سمجھا جی۔ اور ایتھے اے بھی عرض کر دیاں کہ کسے ملا نے چیلنج کیتا ہے کہ اگر حدیث جو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ ثابت کر دو تو ₹1,00,000 انعام ہے۔ میں مولوی نہیں لبا، میں ایتھے دس جانا اگر اس علاقے دا ہوگا تو تسی لے لیا جی ₹1,00,000۔ اے لفظ حدیث تے پڑھن لگا، فَصَعِدَ الرِّجَالُ وَالنِّسَاءُ فَوْقَ الْبُيُوتِ وَتَفَرَّقَ الْغِلْمَانُ وَالْخَدَمُ فِي الطُّرُقِ يُنَادُونَ يَا مُحَمَّدُ يَا رَسُولَ اللَّهِ يَا مُحَمَّدُ يَا رَسُولَ اللَّهِ۔ جس لئے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم مدینہ شریف تشریف لے آئے نے، اپنے ماموں جان اپنے نانے خاندان دے گھر تشریف فرما ہوئے۔ صعد الرجال والنساء على البيوت، مرد عورتاں چھتاں دے چڑھ گئیاں، مرد عورتاں چھتاں دے چڑھ گئے، رستیاں دے اندر مدینے دیاں گلیاں کوچیاں دے اندر بچے تے خادم نوکر چاکر گلیاں پھیل گئے ہوئی آخر سن یا محمد یا رسول اللہ، یا محمد یا رسول اللہ۔ سرکار ایک گھر دے اندر بیٹھے نے، صحابہ کوئی چھتاں دے چڑھے نے، کوئی گلیاں لگے پھردے نے تے پکار دے نے یا محمد یا رسول اللہ۔ سنگیا معلوم ہویا او نداء نال پکارنا حضور دے گھر وچ بیٹھے نے، او غیب بیٹھے نے، صحابہ ادھر ادھر پھیلے نے، کوئی گلیاں دے اوتے کوئی گلیاں وچ کوئی چھتاں دے، پھر چڑھ کے آخدے نے یا محمد یا رسول اللہ۔ معلوم ہویا نبی سونے نو غیب دی حالت پہلے دن پکاریا ہے، انصار صحابہ نے تصدیق محمد عربی پاک نے فرمائی۔ حضور نے نہیں فرمایا تساں شرک پہ کر دے جے، کیوں مینوں پکاریا ایتھے نہیں دور کھلو کے مینوں ویکھ کے آکھنا سی، تساں دور کھلو کے کیوں پکاریا ہے؟ اور سکیا کملی والے سرکار نے جویں قدم رکھیا ہے، جویں اسلام مضبوط کیتا ہے، ایویں سنی مذہب نو بھی مضبوط کر چھڈیا۔ اسلام دی ابتدا بھی، اسلام دی ابتدا مضبوطی دی اج ہوئی تے مذہب اہل سنت دی بنیاد بھی۔ ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ قربان جاواں، ادھر ویکھ ایک شبہ دا ازالہ کر جاواں، وہ جی چھتاں دے اوتے بیبییاں کیویں چڑھ گئیاں، اس لحاظ پردہ فرض نہیں سی ہویا، پہلے دن حضور تشریف لے آئے، ورنہ مسلماناں دیاں عورتاں چھتاں دے چڑھن والیاں نہیں ہوندیاں۔ سمجھ نہیں آئی، یہ منظر عام تے آن والی